ہوں جے فرمائش کر دیتی ہے تو پھر انج نہیں ہوں سننا جی تھی بھی سن رہے ہو سبحان اللہ پھر انج آوے مینوں پتہ لگے دیوانے جاگ رہے میرے آقا علیہ السلام دا ایک غلام ہے جدا نام ہے حضرت ظاہر رضی اللہ تعالیٰ عنہ اے آقا دا بدوی غلام ہے بدو آندے نے پینڈو نو کردہ کی ہے جویں ساڈے جٹ حضرات اپنیاں پیلیاں میں سبزیاں بیج دے نے تے منڈیاں فروخت کردے نے اے بھی سبزی بیج دے مدینے دی منڈی فروخت کردہ ہے آقا ایک دن کرم فرمایا سرکار منڈی تشریف لے گئے وہ دی نظر مصطفیٰ دے چہرے تے پئی دل دی دنیا بھی بدل گئی تے دلیل بھی بدل گئی اگے کی کردہ سی جدوں سبزی وک جاندی ہے سیدھا کار چلا جاندہ ہے سبزی بیچ کے کار نہیں جاندہ سیدھا حضور دی بارگاہ آ جاندہ ہے سارے غلام نظرہ نیویاں کر کے بیٹھے نے اے غلام نظرہ چک کے حضور دے چہرے ول تکدا ہے آقا فرمان نے انج کیوں وینا ہے کہندا حضور تواڈے چہرے ول تکیاں دل نو بڑا چین ہے گلے تھوڑی لمبی رکھنی ہے بڑی مہربانی تواڈے چہرے ول تکیاں دل نو بڑا چین ملدا ہن توجہ کریا جی او کیسے غلام نے جڑے حضور دے چہرے ول تکیاں چین حاصل کردے نے اے غلام حضور دا ذکر سن کے چین حاصل کردے اور دیوانہ روز آ جاتا روزانہ آ جاتا پیران کو مرید روز آگے بھوے کپڑے دا کاروبار کردہ ہوئے لوگی آکھن گے تو پیرانو تانگ کرنا آ جانا ہے کدی پیرانو میں سوٹ لے آکے دیتا ہی انہوں غلامہ آکھیا تم آقا دی بارگاہ روز آ جانا ہے کدی حضور نے سبزی کھوائی یا انہیں آکھا میں نے انہا دسو میرے آقا نو سبزی پسند کیڑی انہیں کہا حضور کدو شریف بڑا خوش ہو کے کھاندے انہیں کی کرنا ٹوکرا لے جانا موٹے موٹے کدو توڑ کے ٹوکرے چ رکھ لینے تے پوری پیڑی پھٹ کے نرم نرم سونے سونے گول گول چھوٹے چھوٹے کدو توڑ لینے انہوں نے دھو کے رومال وچ بن لینا جدو چلن لگنا وہ ٹوکرا جڑا منڈی بیچنا سیدھے رکھ لینا تے وہ کدو جڑے نبی دی بارگاہ تحفہ دینے اپنے سینے نال لا حضرات روزانہ تحفہ لے کے آ جاندے روزانہ کدو لے کے آ جاندے آقا فرمایا بلال آقا حکم ہوئے فرمایا ظاہروں کے سے دس دیتا ہے سنوں کدو بڑا پسند ہے ان روز ہی کدو لے کے آ جاندے روزانہ تحفہ لے کے آ جاندے حضور کی ہونا چاہیے آقا فرمایا جڑا تحفہ لے کے آوے انہوں تحفہ دینا چاہیے ہن جدوں بھی آوے گا اسامی تحفہ دینا اگلے دن سویرے سویرے کدو لے گئے آقا دی بارگاہ جا گیا آقا فرمایا بلال آقا حکم ہوئے فرمایا کھجورا لے کے آؤ بلال کھجورا لے کے آ گئے آقا نے کھجورا ظاہر مفرا دیتیاں ظاہر نے کھجورا کھا لیاں گٹکاں جیب وچ پا لیاں کسے ماڑے بندے دی یاری پنڈ دے چودھریاں لگ جائے ایم پی نہ لگ جائے ایم این اے نہ لگ جائے لوکاں نوں دسدا پھرے گا لوکو چودھری میرا یار ایم پی اے میرا یار ایم این اے میرا یار جڈا مقدرہ والا غلام ہے جدا یار نبیاں دا امام ہے حضرات منڈی جاندے بندے کٹھے کرنے شروع کر لیں گا کہنے لوگو نبی میرا یار ہے میں نبی دا یاراں اوے لوگو نبی نال یاری لگ گئی ہے لوکی مذاق کر دینا انجدیاں گلاں نہ کریا کر کتھے تیری ذات کتھے نبی دا مقام ہے جیب ہاتھ پا لیندا گٹکاں کڈ لیندا کہندا مذاق نہ کرو گل یاری تک نہیں دے رہی گل تحفیاں تک چلی گئی آقا مینوں تحفے دیندے نے میں اپنے آقا نوں تحفے دینا اے گٹکاں ویکھ لو انہاں کھجوراں دیاں گٹکاں نے جنہاں نوں ہاتھ میرے آقا دے لگے ہوئے حضرات لوکی مذاق کر دینا نکرے بیٹھ جاندے چھم چھم کھائے چتھرو جاری رو کے کہندا مولا میں کوئی غلط گل نہیں کردا تیرے نبی دی یاری دیاں گلاں کرنا پیار دے پرچار کرنا لوکی مذاق کر دینے ایک بندہ آقا دی بارگاہ جا گیا عرض کیتی حضور منع کرو ظاہر نو منع کرو وہ منڈی جاندا ہے بندے کٹھے کرنے شروع کر لیندا کہنا لوگو نبی میرا یار ہے میں
نبی دا یارا اوہ لوگو نبی نال یاری لگ گئی ہے لوکی مذاق کر دینے پھر جیب ہاتھ پا لیندہ گٹکاں کڈ لیندہ کہندہ مذاق نہ کرو آقا تحفے دیتے ہوئے حضور منع کرو انجنیاں گلاں نہ کریا کرے آقا فرمایا غلاموں وہ ساڈی یاری دا اعلان کر دے پیار دے پرچار کر دے لوکی مذاق کر دینے پر دن چڑھ لین دیو جدوں منڈی جائے گا اسا منڈی جانے منڈی جا کے سب دے سامنے اپنی زبان نال او دی یاری دا اعلان کرنا بڑی مہربانی اساں آپ جانے آپ جا کے دی یاری دا اعلان کریں ہن جڑے سبزی بیچن والے ہوندے نا انہاں دے دل ہوندا ویلے نال جاواں گے ویلے نال وک جائے گی مول چنگا لگ جائے گا چھتی فارغ ہو جائے گا تڑکے تڑکے ٹوکرا لے کے منڈی آ گیا حضرات ٹوکرا سامنے رکھیا کہندا کدو لے لو اوے لوگو کدو لے لو لوگو بڑے چنگے کدو نے اے دروازہ نہ دے ادھر منڈی آقا آ گئے فوری ہر بندے دے دلے چ سوال گزرے ہونے انہیں ٹوکرا سامنے رکھیا ہونا حضور سامنے آئے ہون گے پر نہیں میرے مصطفیٰ آئے او دی کانڈ والے اساں کسے بندے نو مذاق کرنا ہوئے کوئی بندہ پرا نمو کر کے کھلوتا ہوئے نا تے دبے دبے پیر جانے ہیں وہ دی آنکھاں گے ہاتھ رکھ کہنے داساں والا میں کہونا تے جے دس دے وے تے ہاتھ چھڑ دے دینے نا دسے تے آکھے دسے گا تے چھڑ دے حضرات آقا دبے دبے پیر اگے آئے ظاہر دی آنکھاں گے ہاتھ رکھے آقا فرمایا او میں کہونا حضرات لوکی ویکھ دینے ظاہر توجہ نہیں کردا آقا فرمایا او میں کہونا کہندا کدو لے لو اوے لوگو کدو لے لو اوے لوگو آقا فرمایا او میں کہونا تسی کہندے ہوگے شاہ جی انہوں پتہ نہیں لگا ہونا میرے پیچھے کون ہے میں کہا نا آقا دے غلام کہندے سرکار نو لبن لگیا کدی دیر نہیں سی لگی جتھوں خوشبو آندے وہ لے آ جاندے سن اسی جان جاندے سان اللہ دے محبوب ایتھے ہی موجود نے انہوں پتہ کیوں نہ لگائے ہوئے گا جدی کنڈ نال آقا دا سینہ پاک لگا پتہ لگ گیا اسی آنکھو شاہ جی پتہ لگ گیا تے جواب کا نہیں دیتا جملہ سن کے تڑپ جاؤ گے اگر محبت نہ بیٹھ آقا فرمایا میں کونا کہندا کدو لے لو اوہ لوگو کدو لے لو اوہ لوگو آقا فرمایا او میں کونا دل خیال کر دے جنہ کہہ دیتا ہے اللہ دے رسول جنہ کہہ دیتا رب دے نبیو جنہ کہہ دیتا اللہ دے محبوب سرکار نے جفا چھڑ دے آقا نے جفا چھڑ دینا پتہ نہیں دوبارہ زندگی وچ موقع ملے کہ نہ ملے وقت وفا کرے کہ نہ کرے آقا دوسری باری فرمایا او میں کونا اگے ہوڑی بولدا سی ہن روڑا پا کے پوری منڈی نو مخاطب کر دے آقا فرمایا او میں کونا کہندے کدو نہ لو او لوگو او نہ لو گے پچھتاؤ گے او لوگو تسی آنکھو گے شاہ جی اگے ہوڑی بولتا رہا ہن روڑا پا کے پوری منڈی نو مخاطب کیوں کر دے انہاں لوکاں نو دسنا چاہ رہے جڑے مذاق کر دے رہے او پل پل روندے رہے دسنا چاہندا ہے اوے لوکو جدے بارے چ مذاق کر دے رہے ہو اج اپنیاں اکھاں نال ویکھ لو اوہی محبوب آپ ہی آ کے جفا پائی کھلوتا ہون کرو ہاں گلہ آقا دے دل خیال آیا میں سارا دن کھلوتا رہے انہیں نہیں بولنا
اینو نسبت لگی ہے نہیں بولنا آقا دے غلام دا رنگ سی کالا سرکار نے ہاتھ چھڑے تو گٹوں پھڑ لیا گٹ ہوا لہرا کے آقا فرمایا عرض کردہ حضور میں کو جدہ ملک نے لانا آقا فرمایا چپ کر جائے جدہ مول محمد لا دے زمانے چودی قیمت دے کون سکتا غلام کہندہ میں کو جی میں کو جی میرا دل بر سونا تے کی کنے اسنا پاوا ہو نہ میں سونی تے نا گن پلے او نہ میں سونی تے نا گن پلے تے کی گن یار مناوا او ویڑے میرے او وردانا ہی تے لکھ سیلے پاوا ایو دکھ ہمیشہ ریسی باہو کتے رون دینا مر جاوا میرے آقا دی شان میرے آقا دا مقام اسی ساری زندگی بیان کرتے رہیے اسا موک جانا ہے آقا دی شان تے مقام ختم نہیں ہو سکتا زندگیاں ختم ہوئی اور قلم ٹوٹ گئے لیکن تیرے اوصاف کا ایک باب پورا نہ ہوا رب کائنات سب عمل دی توفیق عطا فرمائے وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین